نحمدہ ونصلی علی رسولہ الکریم اللہم صلی علی سیدنا و مولانا محمد بارک صلی علیہ۔ اکثر لوگ رزق دے معاملے میں بڑے پریشان رہتے ہیں کہ گھر دے اندر رزق دی تنگی ہے، گھر دے اندر پریشانی ہے، تو فرمایا کہ 3 چیزاں ایسیاں نے جدی وجہ تو گھر دے وچ بے چینی بھی رہندی ہے، بے سکونی بھی ہوندی ہے، اور رزق دے اندر بھی تنگی ہوندی ہے۔ فرمایا کہ پہلی چیز، جو لوگ گھر دے اندر کتا رکھ دینے، یعنی گھر دے اندر کتا رکھنا، اکثر لوگ ایک شوق دے طور پر گھر دے وچ کتا رکھ دینے، تو فرمایا کہ جس گھر دے اندر کتا ہوگا تو فرمایا کہ اس گھر دے اندر اللہ تعالی دی طرفوں رحمت فرشتوں دا نزول نہیں ہوگا۔ اور فرمایا کہ دوسری چیز کہ جس گھر دے اندر تصویر لٹکئی ہوئی ہوگی، اکثر لوگ اپنی تصویریں اپنی بڑوں کی، اپنے والدین کی، یا اپنے پیر کی، اپنے شیخ کی، تو گھر دے اندر جس دی بھی تصویر لٹکئی جائے تو فرمایا کہ اس گھر دے اندر اللہ تعالی دی طرفوں رحمت فرشتوں دا نازل نہیں ہوندے۔ اور فرمایا کہ تیسری چیز کہ جس گھر دے اندر ایسا شخص ہو کہ جے اتے غسل فرض ہو جائے اور پھر وہ غسل کرنے میں غفلت کرے، سستی کرے، پورا دن ناپاکی میں گزار دے، یا 2 دن ناپاکی دے اندر گزار لے، تو فرمایا کہ جس گھر دے اندر ایسا شخص ہوگا جس پر غسل واجب ہو چکی ہے اور وہ غسل نہیں کردا، غسل کرنے میں غفلت کردا ہے، تو فرمایا کہ ایسا شخص جب تک غسل نہیں کرے گا تو اس وقت تک اس گھر دے اندر اللہ تعالی دی طرفوں رحمت فرشتوں دا نزول نہیں ہوگا۔ تو فرمایا کہ جس وقت گھر دے اندر اللہ تعالی دے فرشتوں دا نزول نہ ہوئے، اللہ تعالی دی طرفوں رحمت فرشتے نازل نہ ہوں، تو اس وقت گھر دے اندر بے برکتی بھی ہوندی ہے، بے سکونی بھی ہوندی ہے، پریشانی بھی ہوندی ہے۔ گھر دے اندر برکت اس وقت نصیب ہوگی، گھر دے اندر سکون اور راحت اس وقت نصیب ہوگا جس وقت اللہ تعالی دی طرفوں رحمت فرشتے دا نزول ہوگا۔ تو فرمایا کہ ان چیزوں پر اہتمام کرنا چاہیے، گھر دے اندر کتا بھی نہ رکھیں اور گھر دے اندر تصویر بھی نہ لٹکائیں، اور جس پر غسل واجب ہو جائے تو فوراً غسل کیتا جائے۔ تو فرمایا کہ جب ان چیزاں کا اہتمام کیتا جائے گا تو پھر اللہ تعالی دی طرفوں رحمت فرشتوں دا نزول ہوگا۔ تو جب اللہ تعالی دی طرفوں رحمت فرشتوں دا نزول ہوگا تو گھر دے اندر برکت بھی ہوگی، رزق دے اندر بھی برکت ہوگی، گھر دے اندر سکون اور راحت بھی نصیب ہوگا۔ اللہ تعالی ان باتوں پر عمل کرنے دی توفیق نصیب فرماوے، آمین۔